بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم میں دعوت خطاب دیاں گا میرے اور بڑے دلان دی دھڑکن میری اور بڑی جانی پہچانی شخصیت جناب حضرت مولانا حافظ محمد زکریا یزدانی صاحب وہ اپنے خیالات اظہار فرماندے نے جناب محترم حضرت مولانا محمد زکریا یزدانی صاحب آواز تھوڑی جی ہلکی کرا دے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اعوذ باللہ السمیع العلیم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم اور نہیں ہے واسطے کسی مومن مرد واسطے لائق
ولا مومنۃ اور نہ ہی مومنہ عورت دلائیں گے اذا قضى اللہ ورسولہ امرا جس وقت اللہ دے رسول دا کوئی حکم آ جائے ان یکون لہم الخیرۃ من امرہم یہ کہ اللہ اور اس دے رسول دے حکمانو چھڑ کے وہ اپنی مرضی کرے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا اور جو کوئی شخص اللہ دے رسول دی نافرمانی کرے گا فقد ضل ضلالا مبینا پس تحقیق و گمراہ ہو گیا بہت بڑا واضح گمراہ۔ سامعین محترم، اللہ رحیم و کریم دی بابرکت کتاب مبین دے وچو جس پر رحمت مقام ذیشان دا ترجمہ میں اس وقت عام فہم خدا داد زبان دے نال پیش خدمت کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اے مقام عالی شان اللہ مالک العلام دیب الرحمت کتاب دا 22واں پارہ سورت دا نام سورت الاحزاب۔ اللہ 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 والو، آج دی شب، آج دی یہ رات 27ویں تاک رات دے تے دعا کرو اللہ آج دی اس شب نو ہی لیلۃ القدر دی رات بنا دے۔ ماشاءاللہ نماز تراویح دے اندر تسا احباب نے قیام اللیل دے اندر قرآن نو پڑھے ہے اور قرآن نو سنے ہے۔ دعا کرو جس حافظ قرآن نے نماز تراویح دے اندر قرآن سنایا، اللہ او دے علم و عمل اندر برکت عطا فرما، اور اللہ او دے والدین اس دا اجر دے ثواب عطا فرما۔ قرآن دیو پروانے ہو، آج دا جیڑا میرے ذمے عنوان لگایا اے عنوان بڑا اہم ہے۔ اگر تسا نے تھوڑی جی وفا کی تھی اور توجہ نو اپنے دل و دماغ نو کچھ دیر واسطے حاضر رکھیا تو انشاءاللہ الرحمن میری ساری گفتگو دا ایک ایک جملہ، ایک ایک حرف، ایک ایک لفظ جیڑا انشاءاللہ دل دیاں تختیاں تے دماغ دیاں پھٹیاں تے منقش ہو جائے گا۔ اور مضمون ایمان والیاں عورتاں، مضمون کی ہے ایمان والیاں عورتاں، اور انشاءاللہ الرحمن میں کوشش کراں گا
اللہ دے قرآن جو اور پیغمبر زمان حامل قرآن صاحب درخشاں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سچے فرمان دے وچوں انشاءاللہ الرحمن میں چند گزارشات اور معروضات نو پیش کرانگا اور دعا کرو آج دا اے پیغام میریاں اینا ماما اور بہنا نو سن کے اللہ عمل دی توفیق نصیب فرمائے اور غور کر لو ذرا اعلان خداوندی تے کلام رحمان آواز آندی ہے مولا فرماندے نے وما کان للمؤمن ولا مؤمنۃ دونوں دی گل ہو رہی ہے کتے نہ سوچے آجے کہ بیبیاں دی گل کر رہا ساڑی کردہ ہی نہیں یہ دونوں دی بات ہے فرمایا وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا قرآن دے او پروانیوں ترجمان اٹھ کر لو فرمایا وما کان للمؤمن ولا مؤمنۃ اور نہیں ہے کسے مومن مرد نو لائق ولا مؤمنۃ اور نہیں کسے مومن عورت نو جائز اذا قضى الله ورسوله امرا اذا قضى الله ورسوله امرا اذا قضى الله ورسوله امرا جدو انہاں دے سامنے مرداں دے سامنے انہاں عورتاں دے سامنے ایمان والے مردون تے پاویں ایمان والیاں عورتاں ہون انہاں دے سامنے جدو اللہ دے او دے رسول دا کوئی حکم آ جائے اللہ دے او دے رسول دا کوئی فرمان آ جائے اللہ دے او دے رسول دا کوئی حکم آ جائے تے اے حکم نو چھڑ کے این یکون لہم الخیرۃ من امرہم اپنے حکم جڑے نے اپنے کامکار جڑے نے انہاں نو اللہ دے او دے رسول دے حکماں تے اے غالب کر لین وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا فرمایا جیسے شخص نے او پاویں مرد ہووے تے پاویں عورت ہووے اگر کوئی کسی نے اللہ دے او دے رسول دے حکمانو چھڑ کے تے اپنی برادری اپنے قوم قبیلے نو ترجیح دیئے اپنے رسم و رواج جڑے نے انہاں نو ترجیح دیئے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ ایک پاسے اللہ دے او دے رسول دا فرمان آ جاندہ ہے ایک طرف اللہ دے او دے رسول دے حکم آ جاندے نے تے اللہ دے او دے رسول دے حکمانو چھڑ کے اے اپنے رسومات جڑے نے اپنے کامکار جڑے نے انہاں نو ترجیح دیندہ ہے وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا فرمایا اے بہت بڑی گمرائی ہے اور گمرائی جیڑی ہے جگان دے پیر علیہ السلام نے ہر خطبے دے اندر آگا فرمایا کر دے سن کل بدعت ضلالہ وکل ضلالت فی النار
میرے ویر میرے برادر اجے نہیں سمجھ آئی، آؤ رب دا قرآن سن لو، اے بار اب اے 22واں تے دے تو پچھلی آیت سن لو، آواز آندی ہے مولا فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرتا واجرا عظیما۔ میرے ویر میرے برادر ترجمہ نوٹ کر لو، فرمایا ان المسلمین، ویخ لا رب کس طرح تذکرے فرما رہے ہیں، فرمایا ان المسلمین والمسلمات، بے شک مسلمان مرد تے مسلمان، گج کے بولو مسلمان مرد تے مسلمان، مسلمان مرد تے مسلمان عورتاں، والمؤمنین والمؤمنات، ایمان والے مرد ایمان والیاں عورتاں، والقانتین والقانتات، میاں قناعت کرن والے مرد عورتاں، والصادقین والصادقات، سچ بولن والے مرد سچ بولن والیاں عورتاں، والصابرین والصابرات، آئی ہوئی مصیبت صبر کرن والے مرد بولو صبر کرن والیاں، گج کے بولو صبر کرن والے مرد، صبر کرن والیاں عورتاں، والصابرین والصابرات، والخاشعین والخاشعات، رب دے کولو ڈرن والے مرد ڈرن والیاں عورتاں، والخاشعین والخاشعات، والمتصدقین والمتصدقین والمتصدقین۔ میرے برادر دس رہے سن کہ جامعہ محمدیہ دے طالب علم اپنا صدقہ و خیرات جیڑا ہے او اپنی حلال کمائی جیڑی ہے، اپنا روپیہ پیسہ جیڑا ہے اینا طالب علم تے خرچ کر، تے میاں اے تے عرشاں والا خدا اعلان کر رہے ہیں، فرمایا والمتصدقین والمتصدقات، او صدقہ کرن والے بندے تے صدقہ کرنے والیاں، گج کے بولو صدقہ کرن والے بندے تے صدقہ کرن والیاں عورتاں، والصائمین والصائمات، اللہ میں تیرے قرآن تو بھی صدقے لکھوار قربان جاواں۔ اے بھائی صابر کہہ رہے سن یزدانی آج قرآن پڑھنا ہے، کی کرنا ہے؟ او بولو کی کرنا ہے؟ تے قرآن سنن تے جی کردہ جے، گج کے بولو قرآن سنن تے جی کردہ جے، اللہ انہاں نو قرآن دا پیار نصیب فرما دی۔ اے دیکھو میرے برادر کتھوں فیصلہ بات تو تشریف لے آئے نے، بھائی اصغر یزدانی محبت اور پیار لے کے آئے نے، اور میاں اے تو اڈی محبت ہے تے تو اڈا پیار ہے، اللہ اس پیار نو تا قیامت، اللہ تا زندگی اللہ اس پیار نو قائم تے دائم رکھی۔ میرے ویر میرے برادر فرمایا والصائمین والصائمات،
والصائمات والصائمین والصائمات، اور روزہ رکھن والے بندے تے روزہ رکھن والیاں، گج کے بولو روزہ رکھن والے، اجے ساریاں دی آواز نہیں آئی، اور روزہ رکھن والے بندے تے روزہ رکھن والیاں عورتاں، والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات، اپنے آبرو اپنیاں جسمات اپنیاں عزتاں دیاں حفاظتاں کرنے والے بندے تے حفاظتاں کرنے والیاں عورتاں، والذاکرین اللہ والذاکرین اللہ والذاکرین اللہ والذاکرات، اور پچھلی رات اٹھ اٹھ کے ذکر کرنے والے بندے تے ذکر کرنے والیاں عورتاں، والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم، تو اڈا رب کہہ رہا، کی کہہ رہا ہے؟ اعد اللہ لہم، اور جیڑا میں رب نے توڑے نال وعدہ کیتا ہے، اعد اللہ لہم، اللہ جی کی وعدہ کیتا ہے؟ اور ایمانداری نال نشہرے دی عباسیہ میں تیرے کولو انصاف نال جواب لینا جانا، پیار نال محبت نال ذرا مینوں جواب دیا جے، او میاں جیڑا رب اپنے بندے نال وعدہ کر لوے تے رب دا وعدہ جھوٹا ہو سکدا؟ ماشاءاللہ گج کے بولو جھوٹا ہو سکدا؟ تے رب آندا میں وعدہ کیتا ہے اینا مرداں تے اینا عورتاں نال کیتا ہے، اینا بندیاں تے اینا بیبیاں نال کیتا ہے، مسلمان بندے تے اینا بیبیاں نال کیتا ہے، ایمان والے مرد تے ایمان والیاں عورتاں نال کیتا ہے، اور سچ بولن والے بندے تے سچ بولن والیاں عورتاں نال کیتا ہے، اللہ کولو ڈرن والے بندے تے ڈرن والیاں عورتاں نال کیتا ہے۔ اللہ جی کی وعدہ کیتا ہے؟ فرمایا اعد اللہ لہم، اجے بھی نہیں آواز آئی، اعد اللہ لہم، اور خدا دی قسم میرا پٹرول جیڑا ہے نا، میرا جی چاہتا میں قرآن ہی پڑھدا جاواں، یہ تے اپنی اپنی قسمت دیاں گلاں ہے نا، کسے دی قسمت اندر قرآن آیا ہے، دیکھو حفصہ ماشاءاللہ قرآن سنا رہے سن، یہ تے قسمت دیاں باتاں نے، یہ تے مقدران دے سودے نے، کسے دی قسمت اندر قرآن آیا ہے، حدیث آئی ہے، تے کسے دی قسمت اندر ٹولے تے مائیے آئے۔ اللہ قرآن نال پیار نصیب فرما دے، اللہ قرآن نال پیار نصیب فرما دے، اللہ انہوں قرآن دے لڑ لا دے، جو لڑ لگیاں سو در گئیاں، جو لڑ لگیاں سو در گئیاں، او پار سلامت گئیاں، او سنگر جس چاہتی بمائی، او گناہگار نہ رہیاں، تے جس نے نافرمانی کی دی تے کم کی دے من مانی، او قد بار سلامت گئیاں گر گویاں وچ پوانی، تے آؤ لوگو ٹکٹ خریدو، آؤ لوگو ٹکٹ خریدو، کھڑا جہاز محمدی،
پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی فرمایا اعد اللہ لہم مغفرۃ پھر کہہ لو سبحان اللہ دیکھ لا رب نے کنا بڑا تغمہ دے دیتا ہے انعام دے دیتا ہے اور انہاں لوگوں نے انعام دیتا ہے انعام نال رب نے نواز دیتا ہے او میاں جیڑے ایمان والے نے جیڑے فرما بردار نے اور جیڑے رب دیاں اے میاں حداں نو تجاوز نہیں کردے بلکہ رب دیاں حداں تے قائم رہندے نے اور توحید دا پرچار کردے نے توحید دا نکارا کھڑکاندے نے میاں کتے ذکر کردے نے او کتے رب کو لو ڈری جا رہے نے اور کتے روزہ رکھی جا رہے نے کتے سحری کھائی جا رہے نے اور کتے افطاری کرائی جا رہے نے فرمایا اعد اللہ لہم مغفرۃ کیا کیا اللہ انہا ساریاں دے گناہاں تے معافی دے کلم پھیر ہائے ہائے وَمَغْفِرَةً وَمَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا رب نے دو وعدے کیتے نے بولو کنے گج کے بولو اللہ یہ دونوں ہی ساڑھے نصیب چ کر دے اللہ ساڑھے دونوں نصیب چ کر دے یہ دو وعدے کیتے نے ایک مغفرت دا اعلان ہے تے دوسرا اجر عظیم دا اعلان ہے ایک مغفرت دا اعلان تے ایک اجر او بولو گج کے بولو ایک اجر عظیم دا اعلان ہے فرمایا مغفرت و اجر عظیم قرآن دے پروانے ہو اجے سمجھ نہیں آئی تے آؤ میں ایک اور مقام تو اڈی خدمت اندر رکھا ایک اور مقام پڑھ کے سناوا قرآن سنتے جی کر دے او بولو کئیاں دا نہیں کر دے او قرآن سنتے جی کر دے سب تھی افضل اعلی نعمت تے کارن اہل ایمانا ایک قرآن محمد دجا سرور دعا جانا تے جس نو اے دو ہاتھ آئیاں انہیں پائیاں زب پلائیاں اینا دوان دا دامن پھڑیاں اینا دوان دا دامن پھڑیاں رحمت جڑیاں لائیاں میاں رب دا قرآن سن لے آواز آن دیئے میاں پارا 10ویں سورت دانا سورت توبہ ایتھے بھی رب دونا دی بات کر رہے ہیں مردان دی بھی کر رہے ہیں تے عورتان دی بھی کر رہے ہیں او میاں دیکھ لا رب اعلان کر رہے ہیں فرمایا والمؤمنون والمؤمنات والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض فرمایا مومن بندے دے مومنہ عورتاں اے بعض دے دوست نے بعض دے بولو بعض دے کی مطلب ہے تُسی نہیں سمجھے اور نیکی دے کماندر ایک دوسرے نال معاونت کر دینے میرے برادر مولانا ادریس صاحب اے ادارہ بنایا ہے اللہ دعا کرو جتھے او ولی کامل جماعت دے عظیم مبلغ عظیم خطیب
مولانا محمد اسحاق صاحب لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دی برخا برسا دیکھو نا ایک وقت ہو سی ممبراں تے بیٹھ کے واضح نصیحت کر دے کدی وہ بھی آندے ہون گے اوے اپنے آپ بچیاں نو داخل کراؤ اپنیاں نو داخل کراؤ آج ایمانداری نال دسو اے انہاں دے لختے جگر اے انہاں دا نور نظر الحمدللہ ثم الحمدللہ اور جماعتاں کروا رہے نے دین دے کمہ دے اندر او میاں بڑھ چڑھ کے مسجد دی تعمیر وچ اے دی مسجد دی رونق نو بڑھان واسطے اے تگو دو کر رہے نے ایمانداری نال دسو انہاں بزرگاں دا اے صدقہ جاریہ نہیں اور گج کے بولو صدقہ جاریہ نہیں تے اپنی اولاد نو اگر اس دین والے پاسے لگائیں گا تے انشاءاللہ صدقہ جاریہ بن جائے گا اور میرے ویر میرے برادر رب نے تھے انہاں مردان دی انہاں عورتان دی بات کیتی ہے کہ جیڑے دین دے کماج ایک دوسرے دے نال معاونت کر دیں گال سمجھ آ رہی کہ نہیں او بول آ رہی ہے تے دعا کرو اللہ برادر محترم نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے گلے دی پرابلم ہے گلے دا مسئلہ ہے تے تواڈیاں دعاواں دے نال دعا کریا کرو اپنے علماء واسطے اپنے خطباء واسطے کر دے ہو ماشاءاللہ کر دے ہو ادھیاں دا جے بھی نہیں دی جی کر دا اے نہ ہوندے تھے تے مینوں تواڈے جو کنے بلانا سی ہائے اے نہ دیاں محنتاں نے اے نہ دیاں کوششاں نے تگو دو کر دینے دن رات ایک کیتا ہے میرے ویر میرے برادر آسن لا رب دا قرآن فرمایا والمؤمنون والمؤمنات والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض یامرون بالمعروف یامرون بالمعروف نیکی دا حکم کر دینے ایک دوسرے نے نیکی دا سبق دین دینے درس دین دینے او میاں پا میں مرد تے عورتاں نے یامرون بالمعروف یامرون بالمعروف وینہون عن المنکر نیکی دا حکم دین دینے دے برائی تو روک دینے برائی تو منع کر دینے تے حکم کادا دین دینے وَيُقِيمُونَ الصَّلَاةَ تے نماز نو قائم کر دینے نماز نو پڑھ دینے وَيُؤْتُونَ الزَّكَاةَ تے اپنے مال جو زکاة بھی دین دینے وَيُطِيعُونَ اللَّهَ وَرَسُولَهُ اللہ تے او دے رسول دی اطاعت تے فرما برداری بھی کر دینے اولائکا سیرحمہم اللہ اور جنہاں نو تو گالیاں دینا نا گالیاں دینا جنہاں تے لان تان کرنا جنہاں تے کیچڑ اچھالنا تے رب کی آندہ اے میرے نے کیا کیا اے میرے نے تو گالیاں دینا لان تان کرنا کیچڑ اچھالنا برا بھلا آنا ویکھو جی اے مولوی انج دینے اے انج دینے اے فلانا انج دے فلانا انج دے تے رب کی آندہ تو گالیاں دے لے اولائکا سیرحمہم اللہ اللہ فرماندے نے تو جنیاں گالیاں کڈیں گا میں اونیاں رحمتاں دیاں لڑیاں برسا دے مانگا میں انہاں تے رحمت دے نزول کرانگا تے میں انہاں تے رحمت دے نزول کرنا وا میرے ویر میرے برادر اولائکا سیرحمہم اللہ
خدا دی قسم میرے کولے لکھا من سونا ہوئے میں اے جملہ جیڑا او لائے گا سیرحمہم اللہ اینو آب زر نہ لکھ کے لے جاواں سونے دے پانی نہ لکھ کے لے جاواں او تو گالیاں دے تے رب کی آندے اے میرے بندے نے جیڑے نیکی دا حکم کر دینے تے بولو برائی تو اور گج کے بولو برائی تو روک دینے نماز قائم کر دینے نمازہ پڑھاؤں دینے کلے قائم ہی نہیں کر دے بلکہ پڑھاؤں دینے بلکہ تو تے گھر چلا جانا سارا دن مسجد دا فرش دھون دینے صفائیاں کر دینے او لہائے گا سیرحمہم اللہ ان اللہ عزیز حکیم اجے نہیں سمجھ آئی تے اگلی آیت بھی سن لے فرمایا وعد اللہ ہائے قرآن میں تیرے تو صدقے جاواں خدا دی قسم قرآن کی یہ موتیاں دا گلدستہ ہے ہر آیت سامنے آ رہی ہے یزدانی مینوں پڑھ لے ہائے اللہ میں تیرے قرآن تو صدقے تے لکھ وار قربان جاواں فرمایا وعد اللہ او بولو رب دا وعدہ کنہ نال ہے اینا لوگا نال ہے جیڑے رب کو لو ڈرن والے بولو جیڑے رب کو لو ڈرن والے نے اور رب دے حکمانو اگے پھیلان والے نے دعوت و تبلیغ دے کم نو اگے پھیلان والے نے انہا مدارس تے مساجد دے نظام نو چلان والے نے تے ربان دا وعد اللہ میرا انہا نال وعدہ ہے ہائے میرا انہا نال وعدہ ہے اللہ جی کی وعدہ ہے فرمایا گل پھر اتھے دونوں دی ہے بولو گل دونوں دی ہے مرد عورت دونوں دی رب بات کر رہے ہیں فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات اے مردو تے عورتو دین دا کم کرنا لے ہو میرا تو اڈے نال وعدہ رب باندہ میرا تو اڈے نال وعدہ وعد اللہ المؤمنین والمؤمنات اللہ جی کیڑا وعدہ ہے اللہ کیڑا وعدہ ہے ہائے دساں کیڑا وعدہ ہے تو تے تکے مار کے مکان چو کٹ دینا ہائے تے رب باندہ او دین دا کم کرنا لے ہو مرد پامے عورتاں نے فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحت الانہار فرمایا میرا وعدہ ہے میں تو انو جنت عطا کرانگا او باغ بہشت عطا کرانگا او باغ بہشت عطا کرانگا جیدے تھلو جاری ساری نے نہران انہار کے ہے میاں جمع دسی گئے انہار کے آئے پتہ لگا ایک نہر نہیں بولو ایک گج کے بولو ایک اور روزہ رہ کے صبر کرنا لے ہو مردوں دے عورتوں میاں نیکی دے کم کرنا لا کوئی بندہ ہے پامیں کوئی عورت ہے رب نے وعدہ کیتا ہے جنات تجری من تحت الانہار فرمایا انہوں میں ایک نہر نہیں بلکہ چار نہرانے
گج کے بولو کنیاں پھر بولو کنیاں اللہ ساڈے ساریاں دے نصیب چ کر دے میاں شہد دی نہر لبنن خالص دودھ دی نہر تے میاں شرابن طہورا دی نہر تے نمبر 4 نہر کوثر اللہ انہوں ساریانوں حوض کوثر تو کٹ کٹ پانی نصیب فرما اور انشاءاللہ رب پہلائے گا جنہ روزے رکھے آنا رب انہوں اور گج کے بولو رب انہوں پہلائے گا آج جیڑے آئے ہو نا تسی گرمی چ بیٹھے ہو رب انشاءاللہ اور گج کے بولو انشاءاللہ رب پہلائے گا تی آؤ ایک دعا کر دینا آمین تسی کہہ دے ہو یا رب کر منظور دعائی یا رب کر منظور دعائی تے میل حبیب پیارا جامع کوثر پلاوے سونا سونی شمع والا آج دی تراویح چ پڑھیا سنیا ہے نا انا آتوینا گل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم قرآن دیا پروانیاں میاں ایمان والے مرد تے ایمان والیاں گج کے بولو ایمان والے مرد تے ایمان والیاں عورتاں آنا آجے سمجھ نہیں آئی آئے کو اور میں مقام تیرے سامنے پڑھا پر کی کرا خدا دی قسمیں آفجی آئی تے جی کر آیا کہ قرآن ہی پڑھ دیتا او قرآن سنتے جی کر دے اور سنو رب دا قرآن آواز آ رہی ہے مولا فرماندے نے یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین او میاں آہن ذرا غور کر ایمان والیاں عورتاں کون نے ایمان والیاں عورتاں میں صدقے تے قربان جاواں میرے ویر میرے برادر ایمان والیاں عورتاں خدا دی قسمیں اسلام نے جنی عزت مقام اینا عورتاں نو دیتا ہے خدا دی قسمیں اوے مردو روب تے پاندے ہو پر کدی ویکھیا کر شریعت نے مقام ایتھے عورت دا زیادہ بنایا کندہ زیادہ ہے ہون نہ بھولے آدھے ہون آکھو مولوی سبحان اللہ انہاں کو لے کوا اللہ آسول لے اے حدیث نوٹ کر لے خدا دی قسمیں ایویں رب نے انہاں دا مقام نہیں بنایا کیوں بنایا ذرا غور کر توجہ میری طرف ایک آیا تے آکے آندہ سونیا ہے سونیا محبوبہ میں ماں دی بڑی خدمت کرنا اللہ دے رسول جی ماں دی بڑی خدمت کرنا تے سونیا میرے تے کنہ کو حق کے تے آقا فرماندے نے کالا کا تیری ماں دا تیرے دے بہت حق کی اچھا سونیا آقا علیہ السلام نے کچھ حق بیان کیتے
تے تھوڑی دیر تو بعد حق سن کے نا تے آندہ سونیا پھر کی دا حق ہے تے آقا فرماندے نے کالا کا آقا فرماندے نے پھر بھی تیری ماں دا حق ہے آندہ سونیا میری ماں دا حق ہے آقا فرماندے نے ہاں تے سونیا پھر کی دا حق ہے تے آقا فرماندے نے کالا کا اوہ سوال کرنا لیا کالا کا تیری ماں دا تیرے دے حق ہے 3 دفعہ میرے مصطفیٰ نے او دے سوال دا اے جواب دیتا ہے تے او پھر آندہ ہے سونیا اندے تو بعد کی دا حق ہے تے آقا فرماندے نے کالا ابو کا کالا ابو کا اوے پیوا اوے بندیا مردہ اوے انسانہ تیرا ایک دفعہ میرے مصطفیٰ نے نہ لیا تے ایک کرمہ والی دا 3 دفعہ نہ لے آئی تے کدہ مقام بہتا ہو گیا وہ ایک والے دا یا 3 دا وہ گج کے تے بولو نا ہائے ہائے وہ ایک دا مقام بہتا ہے یا 3 دا اور رب کعبہ دی قسم اٹھا کے کہنا اور میں تیری مننا یا آمنہ دے لال دی مننا او سینسیہ میں تیری مننا یا آمنہ دے لال دی مننا او آج دیا وڈیریا میں تیری مننا یا آمنہ دے لال دی مننا تو آنا اسلام عورتانو حقوق نہیں دیندہ اللہ میری توبہ ثم اللہ میری توبہ او خدا دی قسمیں جن نے حقوق اسلام نے عورتانو دیتے نے کسے مذہب نے دیتے گج کے بولو کسے نے دیتے ایتھے مردان دی ایک باری گل لے تے اینا کرما والیاں دی 3 دفعہ گل کر دیتی ہائے ہائے میرے ویر میرے برادر اے ہے رب دا قرآن تے میرے تے تیرے پیغمبر دا سچا فرمان اور صدقے جاواں قربان جاواں اجے سمجھ نہیں آئی تے آئی میدان احد کیڑا میدان ہے اور گج کے بولو کیڑا میدان ہے میدان احد فارغ ہوئے تے جگاں دے پیر علیہ السلام جی پیچھے پیچھے نے ساتھی اگے اگے جا رہے ہیں تے میدان احد دے اندر ایک بی بی دا خامد شہید ہو گیا باپ بھی شہید ہو گیا تے بیٹا بھی اور گج کے بولو بیٹا بھی تے پینوں درہ ہن نوٹ کر لیا دے پینوں درہ نوٹ کر لیا دے باپ بھی گیا بیٹا بھی گیا تے خامد بھی گیا تے اے نہ کرما والی پتہ لگا کہ نبی دے صحابہ آ رہے نے استقبال واسطے انجنہ مدینے اے بھی اگے اگے پجی آ رہی ہے تے اگے نبی دے ساتھی آ رہے نے نبی دے صحابہ آ رہے نے تے انہاں نو ویکھ کے نا تے انج کھلو جاندی ہے ساتھیاں پہچان لئی تے آقا علیہ السلام دے پروانے آندے نے بی بی کدھر نو جا رہی ہیں اے مینو دسو آمنہ دے لال دی کی کفیت ہے ویہلا پیار کنائی انہاں افواہاں پھیلا دیتی نا اعلان کر دیتے کہ محمد نو معاذ اللہ قتل کر دیتا ہے شہید کر دیتا گیا اور اے رب دا قرآن فرمایا وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افائی مادا او قتلن قلبتم على آقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين انہاں
ایمان کرتے افواہ پھیل گئی تے اے افواہ مدینے بھی چلی گئی. اللہ اللہ تے بی بی جیڑی ہے پیروں ننگی, بولو پیروں, ہائے پیار ویہلا کنا ایمان والی ہے نا, پیروں ننگی ہے تے نٹھی نٹھی آ رہی ہے. اگے نبی دے ساتھی نبی دے صحابی مل جاندے نے تے آندی ہے وے گرما والے ہو مینوں نبی دا حال دسیا جائے, میرا پیغمبر کیویں, میرے کے پیغمبر دی کفیت طبیعت کیویں. تے ایک ساتھی پہچان لیندا ہے اے فلانی بی بی ہے تے آندا نہیں کرما والی ہے, آمنہ دلال تے باخریت نے با حفاظت نے, لیکن میدان جنگ اندر تیرا باپ شہید ہو گیا. تے باپ دا سن کے نا ویلا صدمہ کی نہیں تے آندھی ہے الحمدللہ. باپ دی شہادت دی خبر مل دی ہے. پہنو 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 نوٹ کر لو, کسے ٹائم ایک ٹائم روٹی نہ لبے, گھر سالن نہ پکے, گھر دے اندر ایک ٹائم اگر روٹی چنگی نہیں لبی تے آکھیا کر الحمدللہ الحمدللہ الحمدللہ. اے باپ دی شہادت دی خبر سن کے آندھی ہے الحمدللہ. ایک ساتھی اور بولے ہے آندھا نی اماں میدان جنگ اندر تیرا بیٹا شہید ہو گیا ہے تے آندھی ہے انا للہ و انا الیہ راجعون. ایک اور ساتھی بول دے آندھا نہیں کرما والی ہے میدان جنگ اندر تیرا خامت جیڑا وہ بھی شہید ہو گیا. خامت دا پیار محبت انہیں وقتی طور جوش تے ماریا, اوہ میرا سر دا سائی میرے سر دا تاج جیڑا کما کے کھلان والا اوہی دنیا تے نہیں رہا. تے میاں کی آندھی ہے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون. آدھی ہے نانو جڑو تسی نبی دا دسو میرے پیغمبر دی کیویں طبیعت ہے کی کفیت ہے. ساتھی آندے نے اماں آمنہ دے لال باخریت نے با حفاظت نے تے انج کر کے نا اگے آمنہ دے لال آ رہے, آمنہ دے لال آ رہے نے, ساری کائنات دے سردار آ رہے نے تے جگان دے پیر علیہ السلام نو ویندی ہے تے آندھی ہے سونیا دکھ تے بڑا تکلیف تے بڑی ہے سونیا اے بھئی اے بالا نو بچیاں نو بٹھا دیو, بیٹھ جو بھی بیٹھ جو, اے اچھی بات نہیں ایک جگہ بیٹھ جاؤ آرام نال بیٹھ جاؤ. آندھی ہے سونیا ازمائش تے بڑی آئی ہے, باپ دنیا تو چلا گیا, خامد بھی دنیا تو چلا گیا, بیٹا سگا وہ بھی دنیا تو چلا گیا. تے سونیا اللہ دے رسول جی آج میں تو اڈا چہرہ ویکھیا تے سارے ہی دکھ دور ہو گئے نے, ساری ہی تکلیفاں دور ہو گئی نے. اور دیکھ لا اے ویکھ لا او میاں خامد دنیا تو گیا تے صبر کر کے وکھایا. بولو کی گج کے بولو کی. آئے کو اور واقعہ نوٹ کر لو تے اے سنا کے انشاءاللہ اس تو بعد اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق انشاءاللہ میں تھوڑی جی گفتگو کرانگا. اے مائی ہے بی بی ہے تے گھر بیٹھی تے حالات بڑے تنگ دست نے. بولو حالات ساریاں دے ایک جیسے نہیں ہوندے, حالات بڑے تنگ دست نے. بعض مورخین نے لکھیا کہ ایک کوئی چادر ہے, انہاں کولے ایک چادر ہے, اس ایک کو چادر دے اندر میاں بیوی اپنا وقت گزار دیں. اللہ اللہ میرے ویر میرے برادر انہیں آنا نہ جدو مسجد اندر ایدے سرداج نے خامد نے نماز پڑھنی تے نماز پڑھ کے جلدی نال گھر دا رخ کر لیندا. ساتھی ویندے رہے منظر صحابہ ویندے رہے. ایک دن ساتھیاں شکایت کی تھی
آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ اے جیڑا فلانا ساتھی ہے نا اللہ دے رسول جی اے نماز تو فارغ ہوندا تے چلا جاندا ہے بہندا ہی نہیں ذکر اذکار ہی نہیں کردا اچھا تے ایک دن نہ ہن انہیں نماز پڑھی آقا علیہ الصلوۃ والسلام جگاں دے پیر علیہ السلام اے جان لگا تے آقا نے بلا لیا آقا فرماندے نے ساتھیا گل سنا عبداللہ ذرا میری گل تے سنایا سونیا جی حکم ہے کی آڈر ہے تے آقا فرماندے نے عبداللہ کی گل ہے ساتھی آندے نے کہ تو جلدی چلا جانا ہے ہائے ہائے تے پہنو نکی نکی گل تے رس کے کر چھڑ کے جان والیو تے نوجوانوں نکی نکی بات تے انہا دا بازو پکڑ کے تے کاروں تکے مار کے کڈن والے ہو ذرا غور کریا دے تے اپنے کلیجیاں نو پکڑ کے ذرا سننا آندھا سونیا کوئی گل نہیں تے پریشان آدمی جیڑا ہوئے نا او دی پریشانی چہرے تو ہی نظر آ جانے ہائے ہائے آندھا سونیا کوئی گل نہیں آقا فرماندے نے یار کوئی تے گل ہے وے اے سونیا کوئی گل نہیں آقا فرماندے نے نہیں کوئی گل ہے اے سونیا پھر کی دسا ایک چادر ہے ساڑھے کھولے ایک کو چادر دے اندر اسی گزارا کرنے ہیں تے سونیا محبوبہ کر دے معاملات اور میں کر جا کے یہ چادر اپنی بیوی نو دینی ہوندی ہے تے انہیں نماز پڑھنی ہائے ہائے تے آقا دا دل ٹوٹ گیا اللہ انہیں ماڑے انہیں کمزور انہیں غریب اور خدا دی قسمیں کدی صحابہ دی سیرت پڑھ کے دیکھ اور نوجوانہ تو تے بڑے بڑے فیشن کرے تے صحابہ نے انہا بٹنا دی جگہ تے کنڈے لگائے ہوندے اور پھر آمنہ دے لال دے کر دی کفیت کی ہے اممہ جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے ایک چاند طلوع ہندہ اسی وہ چاند نو ویندے تے پورا مہینہ گزر جاندہ تے اگلا چاند پھر نظر آندہ اسی وہ بھی چاند ویندے تے پھر مہینہ گزر جاندہ اور اسی پھر تیسرا چاند ویندے او مہینہ بھی گزر جاندہ یعنی 3 مہینے گزر جاندے آمنہ دے لال دے کر دے ویچ چلے اگ نہیں سی بل یارو کدی تھوڑا جا وقت لے کے تے اپنے دل نو صاف کر کے انہا واقعات نو سامنے رکھو تے خدا دی قسمیں تے پھر جی نہیں کردہ کہ آپ تے تو جناب بڑے مرگے تے روست کر کر کے کھاویں تے گوانڈی تیرا پکھا بیٹھا ہوئے ہائے ہائے آندھا سونیا آ گالے آ بات ہے تے آقا دا دل پار آیا دل ٹوٹ گیا اچھا جا چلا تھا ایک گیا ایک دن ایک ساتھی آیا مال لے کے آیا اونٹ جیڑے نے انہا دے ہوتے مال لدیا تے آندھا اے محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ اے مال تے سواریاں جیڑیاں ہیں نا اے حقداراں تک پہنچا دے ہو جیڑا کوئی انہا دا مستحق ہے تے انہا تک دے دے آقا علیہ السلام فرماندے نے وہ ساتھیوں میرا عبداللہ کتھے ہوئے میرا عبداللہ کتھے سونیا آقا فرماندے نے جاؤ بلا کے لے آؤ بلایا جاندہ ہے آ گیا آقا فرماندے نے عبداللہ اے سواریاں بھی لے جا تے مال بھی لے جا انہیں سواریاں دی مہار پکڑیے تے خدا دی قسمیں اگے سینہ چیر دین والی بات ہے سواریاں پکڑ کے تے انج اپنے کر گیا ہے دروازہ کھٹکھٹایا
تے او کرما والی تے صبرہ والی او آئی دروازہ کھولیا تے ویکھے عبداللہ دے ہاتھ اندر اے سواریاں دی مہار پکڑی ہے تے آندھی ہے سردار جی آپ مال کتھوں لے کے آئے ہو ساڑھے کو لے تے انہیں پیسے کوئی نہیں انہیں وسائل کوئی نہیں آپ مال کتھوں لے کے آئے تے آندھے نے نی کرما والی ہے کی دساں اے آمینہ دے لال نے پیجے کنے پیجے ہے آمینہ دے لال نے تے اوہن کی جواب دین دیئے سننا ذرا آندھی عبداللہ کار تیرے میں نہیں ہوں رہنا ہے ویخلا چوٹ کڈی لگی تے آندھی ہے عبداللہ کار تیرے میں نہیں ہوں رہنا جے تو مال لے آوے رب میرے دیاں کر کے شکایتاں تو مسجد وچ سناوے آندھی ہے وے عبداللہ ہون لگدا میرا تیرا گزارا نہیں ہو سکدا کیوں جس حالت اندر انہوں پسند سیگا تو اس مالک دیاں او دے گھر وچ شکایت کر کے آگئے ہیں ہن میرا تیرا گزارا نہیں ہو سکدا گھر تیرے میں نہیں ہوں رہنا جے تو مال لے آوے رب میرے دیاں کر کے شکایتاں مسجد وچ سناوے عبداللہ اینو نہیں ویندا ایک تندرستی بخشی تینوں ایک تندرستی بخشی تینوں تے دوجا نور ایمان تیجی حب محمد والی او مل گئے کل خزانے میرے ویر میرے برادر آوی تھی عورتہ ہے نا ایمان والیاں بولو کون نے اور گج کے بولو کون نے تے خدا دی قسمیں جدے دل وچ رتی پاری ایمان ہوئے گا او بے صبری ہوئے گی بولو بے صبری ہوئے گی جدے دل اندر ایمان ہے نا ایمان خدا دی قسمیں او میاں سکا بھی کھا کے او الحمدللہ آندھی ہے ایک ٹائم مل گیا تدوی الحمدللہ اگر دوجہ ٹائم نہیں ملیا تے تدوی آندھی ہے الحمدللہ میرے ویر میرے برادر اے بھی تے ایمان والیاں اور والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما قرآن دے اوپر وانیو اجے سمجھ نہیں آئی ہوئی مصیبت آئے ہوئے دکھ دے موقع تے صبر کرنا بولو کی کرنا گج کے بولو کی کرنا صبر کرنا میرے ویر میرے برادر تیری تے میری ماں ام المومنین سیدہ عائشہ صدیقہ ساریاں دی آواز نہیں آئی اجے بھی ساریاں دی آواز نہیں آئی رضی اللہ تعالی مومنہ تو اڈی تے میری ماں رضی اللہ تعالی عنہ اور کون عائشہ ہائے ہائے آقا نا
سیدہ خدیجہ دنیا تو چلیاں گئیاں، آقا علیہ الصلوۃ والسلام نے بی بی سودا نال نکاح کیتا، لیکن جگاں دے پیر علیہ السلام پریشان دن با دن پریشان، وہ بیٹھ جا کاکا بیٹھ جا دن با دن آقا پریشان رہن لگ گئے۔ ہائے ہائے تے ساتھی ویندے نے آقا بڑی پریشان، تے آج رب نو مینا ترس آ گیا، بولو رب نو، تے آقا لیٹے نے، بولو آقا لیٹے نے، تے خواب آقا ویندے نے، حدیث دے الفاظ نے عرشاں تو جبریل آ جاندہ ہے، تے نبی دا خواب بھی وہی دیاں قسمہ جو قسم ہوندہ ہے، بولو نبی دا خواب بھی سچا ہوندہ ہے۔ جبریل آ گیا تے آقا علیہ السلام خواب دے اندر دیکھ رہے نے، جبریل آیا انج ہاتھ وچ ایک ریشمی رومال پکڑیا تے آقا علیہ السلام دی خدمت اندر پیش کر دیں، تے جگاں دے پیر علیہ السلام اس رومال نو کھول دینے تے وچ ایک تصویر پئی، تے جگاں دے پیر علیہ السلام انہوں تصویر نو ویندے نے تے آندے نے جبریل اے تے میرے ابو بکر صدیق دی بیٹی، اے تے عائشہ صدیقہ ہے، ہائے ہائے اے تے عائشہ ہے۔ خیر دوسرا دن آقا علیہ السلام لیٹے، پھر جبریل آ گئے، پھر وہی کفیت وہی خواب دا منظر، تیسرے دن جبریل پھر آ گئے، پھر آقا علیہ السلام خواب دے اندر دیکھ دینے۔ خیر جگاں دے پیر علیہ السلام سمجھ گئے کہ اے دنیا اندر بھی، اور بلکہ جبریل نو پوچھیا، جبریل اے تے عائشہ ابو بکر صدیق دی بیٹی ہے، تے جبریل آندے نے سونیا محبوبہ اگرچہ ابو بکر صدیق دی بیٹی ہے لیکن عرشاں والے خدا نے انہوں دنیا تے بھی تہاڈی بیٹی تہاڈی بیوی بنا دیتا ہے، اور کل قیامت والے دن بھی تہاڈی بیوی بنا دیتا ہے۔ حدیث دے الفاظ نے فرمایا دنیا اندر بھی تہاڈی رفیق حیات ہوئے گی تے آخرت اندر بھی تہاڈی، بولو تہاڈی رفیق حیات ہوئے گی۔ بلکہ ایک دن نا ماں بیٹی ہائے ہائے بیٹھیاں نے تے سیدہ فاطمہ الزہرا کہہ لو رضی اللہ تعالی عنہا بیٹھیاں نا پیار نال گلاں باتاں کردیاں آندیاں نے اماں جی تہاڈا مقام بہت ہے یا میرا؟ کی آکھیا؟ او بولو تہاڈا مقام بہت ہے یا میرا؟ سوچیا کہ میں محمد دی بیٹی ہاں تے اے ابو بکر دی بیٹی تے مقام تے میرا بہت ہے۔ آندیاں نے اماں جی مقام تہاڈا بہت ہے یا میرا؟ تے اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا دیاں نے بیٹی جے مقام نو ویکھنا ہے تو محمد دی بیٹی ہے صلی اللہ علیہ وسلم، لیکن اس وقت فرمایا فاطمہ تیرے نالوں میرا مقام بہت ہے، تیرے نالوں میرا مقام بہت ہے۔ اماں جی کیویں؟ تے اماں جی فرما دیاں نے فاطمہ کل قیامت والے دن تو علی دی انگلی پکڑی ہوئے گی، تو اور گج کے بولو تو علی دی انگلی پکڑی ہوئے گی تے رب دی جنت وچ جاری ہوئے گی، تے میں آمنہ دے لال دی انگلی پکڑ کے تے رب دی جنت وچ جاری ہوئے گی۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے تیری تے میری ماں اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا۔ واقعہ ایفک ایک وقت آیا، اماں جی آپ ہی بیان کر دیا نے، فرما دیا نے آقا علیہ السلام کسے غزوے تے جنگ دے جان لگ دے تے بیویاں دے درمیان نہ کورا پا لیں دے، کی کر دے؟ اور گج کے بولو کی کر دے؟ کورا پا لیں دے، تے جس بیوی دا نا نکل دا انہوں نال لے جان دے۔ تے اماں جی فرما دیا نے کہ آج کورا پایا تے نا میرا نکل آیا، نا میرا نکل آیا تے مینوں نال لے کے چلے گئے، اور
جنگ تو فارغ ہوئے، غزوے تو فارغ ہوئے، واپسی ایک مقام تے آ کے ٹھہر جانے ہیں، قافلہ رک جاندہ ہے، پڑاؤ کردہ ہے، رات دا ٹائم ہے، بولو رات دا، گج کے بولو رات دا ٹائم ہے۔ تے ادھر اماں جی فرما دیا نے کہ آواز لگا دیتی کہ جلدی کرو قافلہ کوچ کرو، ایتھو نکلیے جلدی کرو۔ فرما دیا نے میں بھی اٹھی، اندھیری رات سی گی تے میں نہ قضائے حاجت واسطے چلی گئی، قضائے حاجت واسطے۔ فرما دیا نے میں ادھر چلی گئی تے واپسی آن لگی تے میں گلے وچ ویکھیا نا تے میرا ہار کوئی نہیں، ہار گل وچ کوئی نہیں۔ تے فرما دیا نے ایک تے عمر چھوٹی سی، اتنی سمجھ بھی نہیں سی، تے میں پھر واپس چلی گئی، پھر واپس چلی گئی، ہار نو تلاش کر دی رہی، کافی دیر بیت گئی، ہار خیر بڑی مشکل نال وہ ہار ملیا تے میں لے کے تے واپس آئی نا جدوں تے او دو قافلہ جا چکے ہیں، قافلہ بولو قافلہ۔ اور میں تو اڈے کو انصاف نال جواب لینا چاہنا، اس قافلے چ سارے نبی دے صحابہ نے، بولو نبی دے، اور گج کے بولو نبی دے صحابہ نے، تے خود نبی اس قافلے دے اندر ہے، لیکن نہ تے نبی نو ہی پتا چلے ہے تے نہ ہی صحابہ نو، اور پتا لگا جیڑے آندے نے کہ نبی سب کچھ جاندہ ہے، نبی ہر بات جاندہ ہے، ہر لکی چھپی بات جاندہ ہے۔ آواز آندی ہے هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب عالم الغیب والشہادت هو الرحمن الرحیم۔ پتہ لگا غیب جاندہ تے رب دی ذات جاندی ہے، رب تو علاوہ نہ کوئی نبی جاندہ تے نہ کوئی ولی جاندہ، بولو نہ نبی جاندہ تے نہ کوئی ولی جاندہ۔ آقا علیہ السلام نو بھی نہیں علم، کوئی خبر نہیں، صحابہ نو بھی کوئی خبر نہیں، تے اماں جی فرما دیا نے خوراکاں تے ہے کوئی نہیں سی، ویسے بھی میری صحت جیڑی ایک دبلی پتلی جی صحت سگی، تے صحابہ نے نا وہ حودت جیڑا اٹھا کے وہ ڈولی نما اٹھا کے تے انہوں نے میری سواری تے رکھ دیتا، پر صحابہ نو بھی خبر ہوئی۔ تے اماں جی فرما دیا نے میں جدو واپس آئی تے قافلے والے جا چکے نے، تے سوچیا اوتھے میں بہ گئی کہ آمنہ دے لال نو جدو خبر ہوئے گی تے لین واپس آ جانگے، تے فرمادیاں نے کافی دیر میں بیٹھی رہی تے میں نو نیند آ گئی، اوتھے ہی میں سو جانی ہاں تے جگان دے پیر میرے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے ایک ساتھی ایک صحابی دی ڈیوٹی لگائی ہے، اور ایدہ نائے صفوان بن معطل رضی اللہ تعالیٰ عنہ۔ آقا فرماندے نے صفوان کوئی گری ہوئی چیز کوئی پیچھے رہ گئی چیز انہوں اٹھا کے لے آئیں، اور پتہ لگا وہ جیڑے حاضر ناظر دی بات کر دینے تے جے او میاں آقا عالم الغیب ہی سن حاضر ناظر نے تے پھر صفوان دی ڈیوٹی لگان دی کی لوڑے، بولو سمجھ آ رہی کہ نہیں؟ پھر ڈیوٹی لگان دی کی لوڑ ہے؟ آقا خود ہی کہہ دیں دیو فلانیا تیری فلان چیز رہ گئی ہے، میں وہ بیکھ رہا فلان چیز رہ گئی ہے، انہوں اٹھا کے لیا۔ آقا فرماتے ہیں صفوان جیڑی کوئی چیز گری ہوئی پیچھے نظر آ جائے انہوں لے کے آ جائی، تے جناب صفوان رضی اللہ تعالیٰ نے صبح دا کوئی تھوڑا جا چڑھا چڑھ گیا ہے، اے آئے نا تے ویکھیا دور تو نظر ماری تے ویندے نے
کہ ایک کوئی انسان پیا ہوا ہے, کوئی ستا پیا ہے, تے انج قریب جا کے ویکھیا چہرے تو تھوڑا جا پردہ ہٹیا. فرماندے نے کہ میں ام المومنین اما عائشہ صدیقہ نو اے پردے تو پہلے میں ویکھیا سی, اے واقعہ پردے دیاں آیات دے نازل ہون تو بعد ہے. فرماندے نے کہ میں اے پڑھیا انا للہ انا للہ و انا الیہ راجعون. اے میں پڑھنا تے اماں جی فرمادیاں نے میری آنکھ کھل گئی. اے الفاظ تو انہا کلمات تو علاوہ صفوان نے کوئی میرے نال بات نہیں کیتی. اے الفاظ میں سنے جلدی نال اپنے آپ نو سنبھالیا, چادر لئی چہرہ چھپایا اور انہیں سواری جیڑی اگے بٹھا دیتی ہے. سواری دے اگلے جیڑیاں لتاں میں انہاں تے اپنا پاؤں رکھ لیندا ہے, سواری نو بٹھا لیا. فرماندیاں نے مینوں سواری تے سوار کر لیا اور اسی واپس آ رہے. انہیں سواری دی مہار پکڑ لئی ہے, لگام پکڑ لئی ہے تے جا رہے نے. کوئی گل نہیں کیتی, بولو کوئی گل نہیں کیتی. دوپہر دا ٹائم لگا تے دوپہر دے ٹائم تے فرماندیاں نے اسی قافلے نال جا ملے, لیکن جنہ دی قسمت اندر منافقت سیگی انہاں بہتان بازی لا تھی, الزام تر دیتا. اور عبداللہ بن ابی انہیں جناب شور و گل کر دیتا, اللہ میری توبہ ثم اللہ میری توبہ. تے اماں جی فرماندیاں نے کچھ میری طبیعت خراب سی گی اور میں گھر آئی بیمار ہو گئی تے آقا علیہ السلام مینوں کوئی خبر نہیں. فرماندیاں نے مینوں کوئی خبر نہیں. لیکن 2-4 دن گزرے تے آقا علیہ السلام دا بھی او پیار نہ رہا, او پیار او محبت نہ رہی. آقا کول آندے تے آ کے صرف پوچھ دے عائشہ کی حال ہے, اینا پوچھ کے تے آقا چلے جاتے. تے میں بھی سمجھ گئی, مینوں بھی کوئی تھوڑا شک نظر آن لگ گیا کہ آقا جی میں میرے نال ناراض نے, گسے نے. خیر فرماندیاں نے رات دا ٹائم ہے تے ایک بی بی ام مستہ انہوں میں نال لے کے تے انج قضائے حاجت واسطے, انج اسی عرب دا رواج ہے قضائے حاجت واسطے باہر چلیاں جانیاں تے جدو واپسی آنیاں تے فرماندیاں نے کہ ام مستہ او دی چادر دے وچ پاؤں اڑیا تے انہوں ٹھڈا لگا تے زمین تے ڈگ گئی. تے ڈگ کے آندھی ہے مستے تو تباہ ہو جائے, تو ہلاک ہو جائے, برباد ہو جائے. تے اماں جی عائشہ صدیقہ آندیاں نے اے بی بی کیوں انہوں برا پلا آنی ہے, او تے او بدری صحابی ہے تے تو انہوں برا پلا پئی آنی ہے. تے او آندھی ہے بولیے بی بی ہے تینوں پتہ نہیں تیرے بارے کی گلاں ہو رہی نے. تے اماں جی آندیاں نے مینوں تے کوئی خبر نہیں, کوئی پتہ نہیں کی بات ہو رہی ہے. انہیں مینوں ساری گل سنائی تے اماں جی آندیاں نے میں بڑی پریشان, گھر آئی ساری رات روندیاں گزار دیتی. اگلا دن آیا محبت آمنہ دے لال دی ہو نہیں, ہن قریب بھی آقا نہیں بیندے. اللہ اللہ. تے اماں جی فرما دیا نے کہ میں ساری رات رو کے گزارنیاں. اگلا دن آیا تے میں جگہ دے پیر علیہ السلام کو لو اجازت طلب کرنیاں. سونیا محبوبہ مینوں کر جان دی اجازت دیتی جائے. تے آقا علیہ السلام نے مینوں اجازت دے دیتی. مقصد کی ہے کہ میں باپ نال جا کے گل کراں, ماں نال جا کے گل کراں, کوئی پوچھا انہاں نو. فرماندیاں نے میں کر چلی جانیاں تے جا کے اپنی ماں نو ملنیاں, اپنے باپ نو ملنیاں. تے میں ماں دے سامنے ساری کفیت رکھی, ماں دے سامنے ساری بات رکھی. تے ماں دی نی بیٹی میں کی کچھ کر سکنیاں, میں تے تیری ماں ماں, میں تے تینوں جمیا, میں تے تینوں جنیا. نی بیٹی کوئی گل دا پتہ نہیں چلدا پیا, نی بیٹی اے تے ہر پاسے خبراں پھیل گئیاں نے
تے اما جی فرماندیاں نے میں اپنے باپ دے کولے جا کے بہنی ہاں تے آنی ابا جی تسی دسو ایدہ کوئی حال دسو تے باپ بھی پریشان ہے آندے نے نہیں پیاری عائشہ میں بازار اندر جانا تینوں کی پتہ ہے میں کیڑا منہ لے کے باہر نکلنا ماں او خدا دی قسمیں ایک بات نوٹ کر لو اور لوگاں دیاں تیاں ہوتے نجائز باتاں کرن والے ہو لوگاں دیاں عزتاں تے نجائز باتاں کرن والے ہو خدا دی قسمیں جن دی عزت رول جائے او دے ماپیاں دا جینا حرام ہو جاندہ ہے جن دی عزت خراب ہو جائے انہاں دے ماپے برادری اندر بھی رسوا ہو جاندے نے تے پیارے ابو بکر آندے نے نہیں پیاری عائشہ میں یہ دے بارے کچھ نہیں تینوں کہہ سکدیا فرماندیاں نے میں رو رو کے وقت کا پاس کر رہی ہاں دنے بھی روئی جانیاں رات بھی رونیاں تے جے میں ماں والوینیاں تے ماں بھی روئی جاندی ہے تے جے میں باپ والوینیاں تے باپ بھی روئی جاندہ ہے باپ دیاں اکھاں جو بھی اتر واندیاں لڑیاں برس دیاں پیاں نے فرماندیاں نے ان کوئی چیز چنگی نہیں لگ دی تے ایک دن انج کر کے آقا علیہ السلام علی رضی اللہ تعالی عنہ نو بلاندے نے اسامہ بن زید نو بلاندے نے آقا علی نو پوچھ دے نے علی تو کوئی جاندہ ہوئے تینو کوئی خبر ہوئے تے جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ آندے نے سونیا اے دے بارے تے میں کچھ بھی نہیں جاننا البتہ اور بیبیاں اور بھی ہے نے اگر اور کسے نال نکاح کر لو تو اڈی مرضی ہے لیکن سونیا میں اے دے بارے کچھ نہیں جاندا تے جگان دے پیر علیہ السلام پیارے عمر نو مل دے نے بولو کنو اور گج کے بولو عمر نو مل دے نے تے آقا پوچھ دے نے اے عمر تو ہی کچھ جاندہ ہوئے تو ہی کچھ جاندہ ہوئے کوئی تیرے تک خبر خیر خبر ہوئے تے میرے عمر نے جیڑا جواب دیتا خدا دی قسمیں آب زر نہ لکھن دے قابل ہے آندے نے سونیا محبوبہ مینو ایک گل دا جواب تے دیو آقا فرماندے نے عمر کیڑی گل دا جواب لینا ہی اے سونیا محبوبہ اے نکاح کنے کروایا اے نکاح کنے کروایا سونیا محبوبہ اے نکاح کنے کروایا تے آقا فرماندے نے عمر اے تے نکاح عرشاں والے خدا نے میرے نال کرایا تے میرا عمر آندہ سونیا محبوبہ یہ عرشاں والے خدا نے نکاح کی تے رب پھر نبی دی زندگی اندر ناپاک عورت نو لیا سکدا ہی نہیں سونیا یہ بہتان ہے آقا فرماندے نے میں نے تھوڑی جی تسلی ہو گئی کہ آقا بھی پریشان اور غیب دی رٹ لانا لے آقا مہینہ پر پریشان رہے بولو مہینہ پر پریشان رہے علی نو پوچھیا علی آندے نے سونیا بریرہ نو پوچھ لو اسامہ نو پوچھ لو آقا بریرہ نو پوچھ دے نے بریرہ رضی اللہ تعالیٰ تو کوئی ویکھیا ہوئے کوئی تینو کوئی خبر ہوئے آندیاں نے سونیا محبوبہ عائشہ دے بارے ہائے ہائے سونیا عائشہ دے بارے سوال کر دے انہاں تے میں دیکھے ہے پولی ہے بعض اوقات آٹا گن کے تے سو جاندی آٹا گن کے تے سو جاندی ہے بکری آندی ہے کھا جاندی ہے سونیا اینا کو تو دیکھے ہے اس تو ود کے میں اور کچھ نہیں دیکھے آقا کدی کسے نو پوچھ دینے کدی کسے نو پوچھ دینے مہینہ گزر گیا تے آج آقا علیہ السلام نا عائشہ دے کار آ جائے تے آقا انج آ کے اج عائشہ صدیقہ دی چار پائی تے بہ جاندے نے تے آقا پوچھ دینے عائشہ ہائے ہائے جے تیرے کولو کوئی غلطی ہو گئی ہے تے رب کولو معافی مانگنا
انسان ہے خطا دا پتلا ہے تے جے تیرے کولو کوئی ایسی غلطی سرزد ہو گئی ہے تے رب کولو معافی مانگ لا تے فرماندیاں نے میں تے رو رو کی اگے ہی برا حال تھی گا کلیجہ منہ نو آیا ہائے ہائے تے ہن آمنہ دے لال نے بھی شک دیاں نظرہ جو ویکھ لیا تے انی گل جدو خامد کر دے وے تے خدا دی قسم عورت دے کچھ پلے نہیں دے رہی آج آقا علیہ السلام نے فرمایا عائشہ جے کوئی غلطی ہو گئی ہے تے رب کو لو معافی مانگ تے اماں جی عائشہ صدیقہ دیاں نے اماں جی تسی جواب دیو تے ماں دی بیٹا میں کی جواب دی ابا جی تسی جواب دیو تے باپ آندہ عائشہ میں کی جواب دیا رو رو کے حال برا حال ہویا ہے تے اماں جی خود ہی ہمت کر کے تے جواب دیندیاں نے تے آندیاں نے سونیا محبوبہ بس میں ہن اتنا ہی کہہ سکنی ہے کہ جویں یوسف علیہ السلام دے باپ نے صبر کیتا تے بس میں بھی ہن صبر ہی کراں گی اور کچھ نہیں صبر دا دامن اپنے ہتھوں نہیں چھڑاں گی اینی گل کر کے فرما دیاں نے میں کروٹ بدلی ہے تے لیٹ جانی ہاں تھوڑی دیر گزر دی ہے تے آقا علیہ السلام تے وحی دا نزول شروع ہو جاندہ کہہ لو سبحان اللہ ہائے ہائے میرے ویر میرے برادر آقا علیہ السلام تے وحی دا نزول شروع ہو جاندہ ہے ہائے جگاں دے پیر علیہ السلام تھوڑی دیر گزری اماں جی فرما دیاں نے او کفیہ سخت سردی دے دن نے تے آقا پسینے دے نال شرابور ہو جاندے نے پسینہ آ جاندہ ہے اور تھوڑی دیر گزر دی ہے تے آقا فرماندے نے پیاری عائشہ اب شریا عائشہ ابشر یا عائشہ اور پھر کہہ لو سبحان اللہ اے عائشہ تینوں مبارک ہوئے تیری پاک دامنی دی گواہی دیتی ہے تے عرشہ والے خدا نے آپ دے دیتی اور پتہ لگا اے دنیا دا نظام ہے اے دنیا دا ایک طور تے طریقہ ہے او میاں جدو کوئی ایسی ویسی گل ہوندی ہے تے لوگ نکاح کران والے نو پھڑ دے دے بولو نکاح کران والے نو بلایا جاندہ ہے میرے ویر میرے برادر آج مہینہ گزر گیا تے رب نو بھی ترس آ جاندہ ہے تے رب آندہ سونیا عائشہ دا نکاح میں رب نے کروایا تے دی گواہی بھی میں آپ رب دے رہے ہوں تے گواہی رب نے دیتی فرمایا سونیا محبوبہ اور سورہ نور دیاں پہلیاں 10 آیات جیڑیاں نے عرشہ والے خدا نے اماں جی عائشہ صدیقہ دے بارے ویج اتار کے تے رہندی دنیا تک اعلان کر دیتا ہے اور نبی دیا حرم جیڑا ہے نبی دی بیوی جیڑی ہے امہات المومنین عائشہ صدیقہ اے پاکے بولو اے او بولو اے گج کے بولو اے پاکے اور رب جیڑا او میاں صفائیاں دے رہے ہیں رب اعلان کر رہے ہیں میرے ویر میرے برادر رب نے جدو اعلان کر دیتا تے ماں آندھی ہے عائشہ اٹھ آمنہ دے لال دا شکریہ ادا کر تے دل تے پہلے ہی پڑھیا ہے ہائے ہائے تے آندھی یہ اماں جی میں آمنہ دے لال دا شکریہ ادا کیوں کرا میں او دا نہ کرا جنہیں میریاں صفائیاں دیتیاں نے جنہیں پاک دامنی دا اعلان کر دیتا ہے کلا اعلان ہی نہیں کیتا بلکہ میرے بارے رب نے قرآن نازل کر دیتا ہے میرے ویر میرے برادر اے ایمان والی بولو اے اور گج کے بولو اے ایمان والیاں اور میں صدقے تے قربان جاواں اجے سمجھ نہیں آئی آؤ نہ آؤ ذرا آخری مقام نوٹ کر لو ایمان والیاں کون نے ذرا غور کر لو میرے ویر میرے برادر جناب موسیٰ علیہ السلام مشہور واقعہ انج کر کے مدین دے کنویں تے آ کے بہ جاندے نے دو بیبیاں آئیاں انج مال لے کے آئیاں جناب موسیٰ علیہ السلام نے پانی کاٹ کے پھیلا دیتا ہن اے جناب
जा रही ने वापस चलियां गईयां उन्हां चो एक आई आके आंदी है ए रब दे बंदे ए अल्लाह दे बंदे आ ना मेरा अब्बा जी बुला रहे ने ताकि तेनू कोई मजदूरी दे दी जाए। ते कुरान की ऐलान कर रहा है सुनना जरा खुदा दी कसम ईमान वाली जमीन ते चले ते रब ओदी भी तौर दा तज़करा कुरान विच कर देंदा है। फरमाया वजाअत इहदाहुमा तमशी फजाअत इहदाहुमा तमशी अलस्तहयाल कालत इन्ना अबी यदऊगा ले यजजियका अजरा मा सकैत लना फलम्मा जाऊ वकस्सम अलैहिल क़ससा क़ाल ला तख़फ नजौत मिनल क़ौमिज़ ज़ालिमीन। कुरान दे परवानी अजे नहीं समझ आई आओ एक होर मुकाम सुन लो मैं सदके ते कुर्बान जावा रब इत्थे मियां बीवी दा तज़करा कर रहा है और किवें कर रहा है पारा 16वां सूरत दा ना सूरा मरियम है। फरमाया वज़कुर फिल किताब इस्माईल नबी दा तज़करा ते ओदे घर वाले आंदा फरमाया वज़कुर फिल किताब इस्माईल इन्नहु काना सादिक़ल वाद व काना रसूलन नबिय्या व काना यामुरु व काना यामुरु व काना यामुरु अहलहु बिस्सलात व ज़कात व काना इंद रब्बिही मर्ज़िया। फरमाया इस्माइल ते ओदी बीवी इस्माइल आउंदे कर वकाना यामुरु अहलहु बिस्सलात व ज़कात अपनी बीवी नू हुक्म करदे ने नहीं कर्मा वाली है नमाज दा टाइम हो गया नमाज पढ़ ला नमाज पढ़ ले नाले ओनू पढ़ाउंदे नाले आप पढ़दे नाले ओनू पढ़ाउंदे नाले और गज के बोलो ओनू पढ़ाउंदे ते नाले आप पढ़ दे ते नाले माल च ज़कात भी देंदे। और एक होर बीबी दा तज़करा मैं रब दे कुरान दे विचों बयान करा इस बीबी दा नाम है मरियम मैं सदके ते कुर्बान जावा आवाज आंदी है फरमाया या मरियम कुनुती ले रब्बिक वस्जुदी या मरियम कुनुती ले रब्बिक वस्जुदी वरकई ऐवी ते अल्लाह दी बंदी है या मरियम कुनुती ले रब्बिक वस्जुदी वरकई मरियम सिद्दीका सलामुल्लाह अलैहा मियां सजदे भी कर दी है रुकू भी कर दी है रुकू करन वालियां दे नाल पता लगा ये भी नमाजी ऐ ईमान वालियां ते ईमान वाली बीबी बेनमाज रहिंदी ते ईमान वाला मर्द भी बेनमाज रहिंदा। लो आखिरी बात मेरे बरादर भाई असगर यज़दानी दी एक फरमाइश कहन लगे यज़दानी साहब ऐ जरूर शेर सुना दिया जे ओ मियां सुनना चाहते हो बोलो हाय हाय मैं सदके ते कुर्बान जावा और बड़ी प्यारी गल की थी फरमांदे ने कहे कुरान मुहम्मद रहमत कहे कुरान मुहम्मद रहमत और कारण दुनिया असारी ए हादी और बनावन वखरा अकल न दी मारी
کہے قرآن محمد رحمت اور کہے قرآن وما ارسلناک الا رحمت للعالمین کہے قرآن محمد رحمت کارن دنیا ساری اے ہادی اور بناون وکھرا عقل ان دی ماری کہے قرآن محمد سورج خوب کرے روشنائی یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا کہے قرآن محمد سورج خوب کرے روشنائی نہ چھوڑ طریقہ میرا بتی اور جگائی کہے قرآن نماز روز حج زکات بتاوے کہے قرآن نماز روزے وَأَقِيمُ الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ تے کدھر آکھے وَأَتِمُّ الْحَجَّ وَالْعُمْرَةَ لِلَّهِ کہے قرآن نماز روزے حج زکات بتاوے اے سن کر الٹے منکر ہون بات پسند نہ آوے اور کہے قرآن شرک نہ کرو اے قرآن اعلان کر رہے ہیں اور کہے قرآن شرک نہ کرو نال خدا دے کوئی کہے قرآن شرک نہ کرو نال خدا دے کوئی ان الشرک لظلم عظیم کہے قرآن شرک نہ کرو نال خدا دے کوئی اے پج پج وڑن شرک دی کچھیاں مار خدا دی ہوئی کہے قرآن زنانہ کرنا کہے قرآن زنانہ کرنا رب سچے تھی ڈرنا وَلَا تَقْرَبُ الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشَةً وَسَاءَ سَبِيلًا اور کہے قرآن نشہر یاد عباسیہ کہے قرآن زنانہ کرنا رب سچے تھی ڈرنا اے آکھن آساں کرنا ہی کرنا یاد نہ رہ گیا مرنا کر کر سجدے نبی محمد صلی اللہ علیہ وسلم کر کر سجدے نبی محمد امت نو بخشاوے مشرک بدتیاں نو اس دن قدر نبی دا آوے میں ہن اپنی امت لے کے جنت دے ول جاواں اللہ منا دے لال دا ساتھ جنت وچ دے دے تے پیغمبر کی کہہ رہی ہے میں ہن اپنی امت لے کے جنت دے ول جاواں میں ہن اپنی امت لے کے جنت دے ول جاواں بے دین
دینا مردودہ دائی بے دینا مردودہ دائی میں نہ مول چھڑاواں تے رب دا قرآن دا فرمایا وما کان المؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرهم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا۔ ان الفاظ سے میں اتفاق کرنا دعا کرنا اللہ مینوں تانوں قرآن حدیث سے عمل دی توفیق نصیب فرمائے۔ آج دا مضمون بڑا اہم مضمون، ایمان والے مرد دے ایمان والیاں عورتاں، اللہ ساڈیاں ماما بہناں نو، اللہ انہاں ساتھیاں نو قرآن حدیث سے عمل دی توفیق نصیب فرمائے۔ بیٹھ جاؤ بھی بیٹھ جاؤ بیٹھ جاؤ۔ صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم۔ بھئی پچھلی رات دا ٹائم میں دعا کر کے جایا جے سارے ساتھی، انشاءاللہ برادر محترم دعا کران گے، سارے ساتھی تشریف فرماؤ۔ صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔